مہنگائی دے ستائے عوام نوں حکومت ولوں وڈا ریلیف مل گیا۔ پٹرول 74 روپے 28 پیسے تے ڈیزل 67 روپے 31 پیسے فی لیٹر سستا۔ پٹرول دی فی لیٹر قیمت 290 روپے 50 پیسے اتے آ گئی۔ ڈیزل دی فی لیٹر قیمت 311 روپے 47 پیسے ہو گئی۔ پٹرولیم مصنوعات اتے عائد ڈویلپمنٹ لیوی دی شرح وچ وی ردوبدل کر دتا گیا۔ پٹرول اتے لیوی 66 روپے 25 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل اتے پٹرولیم لیوی ودھا کے 72 روپے 97 پیسے فی لیٹر کر دتی گئی۔ وزیراعظم شہباز شریف نے قومی اسمبلی وچ خطاب وچ آکھیا، قوم نال جیہڑا وعدہ کیتا سی، اوہ پورا کر دتا۔ عوام نے مشکل حالات وچ بے مثال صبر تے تحمل دا مظاہرہ کیتا۔ عوام پٹرولیم مصنوعات دے نرخاں وچ کمی اتے خوش۔ مہربانی، بہت شکریہ، پٹرول کم کیا ہے۔ اچھا انیشیٹ ہے، غریبوں کو تھوڑا ریلیف ملا ہے، لیکن اگر تھوڑا اور ہو جاتا تو زیادہ اچھی بات ہو جانی تھی۔ جس سپیڈ سے یہ بڑھا ہے، اسی سپیڈ سے کم بھی ہونا چاہیے۔ ہر بندہ پریشان ہے، پٹرول تو سستا ہونا ہی چاہیے کیونکہ عام یوز کی چیز ہے۔ ٹیکس نیٹ نوں وسعت دین لئی جامع اقدامات اٹھائے گئے نیں۔ ریٹیلرز نوں نظام دا حصہ بنان اتے کم جاری ہے۔ ایف بی are the کارکردگی اتے تنقید کیتی گئی۔ ساڈی حکومت نے 2 سال وچ 14 ارب ڈالر دے اضافی محصولات جمع کیتے۔ وزیر خزانہ محمد اورنگزیب دا قومی اسمبلی وچ اظہار خیال۔ آکھیا، اس سال 41 ارب ڈالر دے ترسیلات زر دا ہدف پورا کر دیواں گے۔ I T export 4.5 ارب ڈالر ہون دی توقع ہے۔ سوئٹزرلینڈ وچ ایران امریکہ مذاکرات دا پہلا دور چھیتی متوقع۔ امریکی خصوصی نمائندہ برائے مشرق وسطیٰ سٹیو وٹکوف سوئٹزرلینڈ روانہ۔ امریکی نیوز ویب سائٹ ایکسیوس دے مطابق سٹیو وٹکوف ایران نال مذاکرات نوں دوبارہ ٹریک اتے لیان گے۔ صدر ٹرمپ دے داماد جیریڈ کشنر پہلے سوئٹزرلینڈ وچ موجود نیں۔ قطری وزیراعظم محمد بن عبدالرحمن آل ثانی وی سوئٹزرلینڈ وچ نیں۔ امریکی میڈیا دے مطابق ایرانی وزیر خارجہ عباس عراقچی وی اج سوئٹزرلینڈ جان دا منصوبہ بنا رہے نیں۔ اسرائیلی وزیراعظم نیتن یاہو امریکہ ایران معاہدے نوں سبوتاژ کرن لئی اقدامات کر سکدے نیں۔ امریکی خفیہ ایجنسیاں نے ٹرمپ انتظامیہ نوں خبردار کر دتا۔ امریکی عہدیدار نے امریکی اخبار واشنگٹن پوسٹ نوں دسیا، اسرائیلی وزیراعظم نوں لبنان وچ جنگ جاری رکھن لئی ملک وچ شدید دباؤ دا سامنا ہے۔ اسرائیلی میڈیا دے مطابق امریکی انتظامیہ نے اسرائیل وچ نیتن یاہو دے حریفاں دے نال رابطے شروع کر دتے۔ حریفاں وچ انج دے افراد شامل نیں جیہڑے نیتن یاہو نوں سیاسی طور تے سخت ٹائم دے سکدے نیں۔ امریکی انتظامیہ دے اندر اسرائیلی حکومت دے حوالے نال مایوسی ویکھی گئی۔ امریکہ ایران مذاکراتی عمل سبوتاژ کرن دی کوشش دے خلاف مکمل چوکس رہنا ہووے گا۔ وزیراعظم شہباز شریف تے سعودی ولی عہد محمد بن سلمان دے وچکار ٹیلیفونک گل بات وچ اتفاق۔ وزیراعظم شہباز شریف تے سعودی ولی عہد دا ٹیلیفونک رابطہ۔ اسلام آباد امن معاہدے اتے تبادلہ خیال، خطے وچ امن دے فروغ لئی سعودی عرب دے مسلسل تعاون نوں سراہیا۔ شہباز شریف نے آکھیا، سعودی عرب تے ہور خلیجی ملکاں دی حمایت نے ڈیل وچ اہم کردار ادا کیتا۔ محمد بن سلمان دی وزیراعظم نوں مبارکباد، فیلڈ مارشل سید عاصم منیر دی انتھک کاوشاں نوں سراہیا۔ آکھیا، فیلڈ مارشل دی بدولت امن معاہدے اتے کامیابی نال دستخط ممکن ہوئے۔ مذاکرات دا اگلا مرحلہ وی سفارتکاری دے ذریعے حل کرن اتے اتفاق۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی اک وار فیر پاکستانی قیادت دی تعریف۔ آکھیا، فیلڈ مارشل سید عاصم منیر تے وزیراعظم شہباز شریف عظیم شخصیت نیں۔ پاکستان دے وزیراعظم تے فیلڈ مارشل دے وچکار چنگی ہم آہنگی ہے۔ فیلڈ مارشل اپنے وزیراعظم دا بہت احترام کردے نیں۔ پاکستان نے ایران دے نال معاہدے وچ چنگا کردار ادا کیتا۔ پاکستانی قیادت ایرانی قیادت تے قوم نوں جاندی سی۔ صدر ٹرمپ دا ایران تنازعے وچ شامل نہ ہون اتے چین دا شکریہ۔ میری لینڈ وچ خطاب دے دوران آکھیا، ایران دے معاملے وچ چین نے اہم کردار ادا کیتا۔ چینی صدر ستمبر وچ امریکہ دا دورہ کرن گے۔ رواں سال ترکیہ جانا ہے، دوبارہ چین وی جاواں گا۔ اسرائیل دے نال امریکہ دے بہترین تعلقات نیں۔ اسرائیل تے حزب اللہ دا جنگ بندی اتے اتفاق۔ امریکی عہدیدار دے مطابق جنگ بندی جمعے دی شام 4 وجے مؤثر ہووے گی۔ معاہدہ امریکہ تے قطر دی کوششاں نال ہویا۔ حزب اللہ نے جنگ بندی دی تصدیق کر دتی۔ جنگ بندی دے بعد جنوبی لبنان اتے ڈرون حملہ، دو افراد شہید۔ جنگ بندی توں پہلے اسرائیل دے جنوبی لبنان اتے حملیاں وچ 47 افراد شہید، 97 زخمی ہوئے۔ حزب اللہ دے حملیاں وچ افسر سمیت چار اسرائیلی فوجی مارے گئے۔ سوئٹزرلینڈ وچ امریکہ ایران مذاکرات وچ تعطل لبنان اتے اسرائیلی حملیاں دے باعث آیا۔ یورپی یونین دے سربراہی اجلاس وچ اسرائیلی حکومت وچ شامل انتہا پسند وزیراں اتے پابندیاں اتے اتفاق کر لیا۔ فرانسیسی صدر میکرون دا آکھنا ہے، یورپی ملک امریکہ تے ایران معاہدے وچ مدد فراہم کرن لئی تیار ہن۔ یورپی یونین سربراہی اجلاس وچ غزہ پٹی وچ انسانی صورتحال نوں المناک قرار دے دتا۔ یورپی یونین دا غزہ وچ امداد دی ترسیل دا مطالبہ۔ غزہ بدستور سنگین انسانی بحران دا شکار ہے، لوگ بھکھ تے غذائی عدم تحفظ دا شکار نیں۔ پاکستانی مندوب عاصم افتخار دا سلامتی کونسل دے ہنگامی اجلاس نال خطاب، آکھیا رفح سمیت ساری سرحدی گزرگاہاں نوں کھولیا جاوے۔ مغربی کنارے وچ غیر قانونی بستیاں دی توسیع اتے تشویش ہے۔ اسرائیلی وزیر دی پورے لبنان نوں ساڑن دی خواہش۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے اسرائیلی وزیر دا بیان شیئر کر دتا، آکھیا ایہہ نسل کش گروہ انسانیت لئی خطرہ ہے۔ ایس گروہ دا مفاد جنگ جاری رکھن وچ ہے۔ اسرائیلی وزیر ایران تے امریکہ دے وچکار امن معاہدے توں ناخوش نیں۔ اسرائیلی وزیر اتمار بن گویر نے آکھیا نپے تلے حملیاں نال کامیابی نہیں ملدی۔ اک اسرائیلی ماں دے بدلے 1000 لبنانی ماواں نوں رلاواں گے۔ پورا لبنان ساڑ دینا چاہیدا ہے۔ پاکستان تے ایران دے وزرائے خارجہ دا رابطہ، اسحاق ڈار نے اسلام آباد مفاہمتی یادداشت اتے مبارکباد دتی۔ مذاکرات دے اگلے مرحلے لئی نیک خواہشات دا اظہار کیتا۔ عباس عراقچی نے پاکستان دی تعمیری سفارتی کوششاں نوں سراہیا تے ایرانیاں دی واپسی وچ تعاون پاکستان دا شکریہ ادا کیتا۔ دوواں رہنماواں دا لبنان وچ جنگ بندی دی خلاف ورزیاں اتے اظہار تشویش۔ آئی اے ای اے نوں ایران نے بلایا، ایٹمی تنصیبات دے معاملے دی دعوت نہیں دتی گئی۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے آکھیا ڈیل دے مطابق ایران فائنل ڈیل ہون تک اپنے ایٹمی پروگرام دا سٹیٹس برقرار رکھے گا۔ بوشہر ورگی تنصیبات جن دا معائنہ پہلے ہوندا آ رہیا ہے، انہاں دا معاملہ جاری رہے گا۔ جن تنصیبات دا معائنہ ایران نے معطل کیتا، اوہ معطل ہی رہے گا۔ معائنہ دا فیصلہ مذاکرات دے نتائج اتے منحصر ہے۔ اسماعیل بقائی دی لبنان اتے اسرائیلی حملیاں دی شدید مذمت۔ وزیر اعظم دا کامیاب ثالثی وچ کلیدی کردار اتے فیلڈ مارشل نوں خراج تحسین۔ نائب وزیر اعظم اسحاق ڈار تے وزیر داخلہ محسن نقوی سمیت پاکستانی قیادت نوں وی خراج تحسین۔ آکھیا ساری دنیا وچ پاکستان دا ناں عزت و وقار نال گونج رہیا ہے۔ سیاسی اختلافات اپنی جگہ، لیکن قومی وحدت لئی اسی اک ہاں تے رہاں گے۔ ایرانی صدر نے آکھیا پاکستان چنٹان دی طرح ساڈے نال کھلوتا رہیا۔ وزیر اعظم دی ایرانی صدر نوں اک وار فیر دورہ پاکستان دی دعوت۔ شہید سپریم لیڈر دی آخری رسومات وچ پاکستانی وفد دی شرکت دی تصدیق۔ ایران امریکہ کامیاب ثالثی کراں اتے قومی اسمبلی وچ تہنیتی قرارداد متفقہ قرار۔ حکومت دی پی ٹی I نوں اک وار فیر مذاکرات دی پیشکش۔ وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ نے آکھیا پی ٹی I وفد نے ڈائیلاگ دی آفر اتے مثبت جواب دتا۔ جمہوری انداز یہی ہے کہ گل بات نال معاملات حل ہون۔ اسد قیصر دی حکومتی وفد نال ملاقات دے بعد گل بات۔ اسی فاٹا دے حوالے نال گل کیتی ہے، اوتھے ٹیکس نہیں لانا چاہیدا ہے۔ سیاسی معاملات اتے گل نہیں ہوئی۔ ساڈی وی خواہش ہے میثاق جمہوریت ہووے۔ کے پی کے دے سرکاری ملازمین دی تنخواہاں تے پنشن وچ 7% اضافہ، گھٹ توں گھٹ اجرت 45,000 روپے مقرر۔ کے پی کے دا 2177 ارب روپے the budget پیش۔ وزیر اعلیٰ سہیل آفریدی نے بجٹ تقریر وچ آکھیا، سالانہ ترقیاتی پروگرام لئی 524 ارب روپے مختص، صحت لئی مجموعی طور تے 334 ارب، تعلیم لئی 468 ارب روپے تے محکمہ بلدیات لئی 90 ارب دی تجویز۔ بجٹ وچ امن و امان لئی 191 ارب روپے رکھن دی تجویز دتی گئی۔ صحت کارڈ لئی 50 ارب روپے مختص کرن دی تجویز۔ خواجہ سراواں دے فلاحی اقدامات لئی 100 ملین مختص۔ وزیر اعظم نے توانائی کفایت شعاری چکے گئے تمام اقدامات واپس لے لیے۔ دکاناں، بازاراں، شاپنگ مالز تے مارکیٹاں رات 9 وجے بند ہون گیاں۔ شادی ہال تے تقریبات دیاں جگہ رات 10 وجے بند کرنیاں پین گیاں۔ فارمیسیاں، میڈیکل سٹور، لیبارٹریاں، بیکریاں تے پٹرول پمپ پابندیاں توں مستثنیٰ ہون گے۔ پٹرول دے بعد غذائی اشیاء دے نرخ وی تھلے آنے چاہیدے نیں۔ وزیر اعلیٰ پنجاب the transport کرایہ وچ فوری کمی دا حکم۔ مریم نواز نے آکھیا، پٹرول قیمتاں وچ کمی دا فائدہ عوام نوں پہنچنا چاہیدا اے۔ وزیر اعظم نے پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ کمی دا وعدہ پورا کر دتا۔ وزیر اعظم تے فیلڈ مارشل نے مشکل ویلے وچ قوم نوں بحران توں بچایا۔